महीने में नहीं जो ठीक ठीक है خصوصی بارگاہ قبول تو تمام عزت دار مومنین مومنات سادات لیس دا دربار عالیہ چ پرایا مالک اور کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک او چوڑا دا زوال خزانے گئے چو مالک مومن دی مدد فرماوے علی ولی اللہ پڑھن والے کسی کا محتاج نہ فرمائے جڑا ناممکن نو ممکن کرے اس نو حسین آئے بہت بسم اللہ حاضری ہے حاضری یہ اتنے صرف حاضری لگوانی ہے تر تر دو دو تر تر چار چار مجلسن چلو ذاکر حاضری لگا میں دراج ہوئے کہ اپنی مجلسیں پڑھیں تو سونی عبادت یہ میرے کو حل ہے کہ ڈائریکٹ قصیدہ شروع کرتا دین دی بقا جی او بسم اللہ قصیدہ بابا جی شروع کر دیتا ہے ماشاءاللہ شروع کیتا ہے قصیدہ سارے بولنا ہے سارے دین دی بقا اللہ دے رضا بن گیا حسین بادشاہ مہربانی
جیو خان مہربانی دین دی بکا اللہ دے رضا بن گیا حسین بادشاہ دین دے بکا اللہ دے رضا بن گیا حسین بادشاہ دین دے بکا اللہ دے رضا بن گیا حسین بادشاہ دین دے بکا اللہ دے رضا بن گیا حسین دین دے بکا اللہ دے رضا بن گیا حسین بادشاہ سجدہ ان ادا کیتا میرے شاہ داد دے منا گیا خدا سجدہ ان ادا جیو سید بسم اللہ لازمی مہربانی سجدے دے ادا کیتا میرے شاہ داد دے منا گیا خدا سجدے دے ادا کیتا میرے شاہ مہربانی ایک بار سارے بولو ہے مہربانی جناب اسا شیعہ کسے تو نہیں ڈر دے کیوں جی ڈرنے جڑے نے بولے دے ائی کرو ڈر نہیں مہربانی مولا تینو رنگ لاوے امام حسین زندگی کرے اسا شیعہ کسے تو نہیں ڈر دے تے ڈرنا ہی نہیں اگر کسی نو شک ہوئے کربلا تو اج تک ساری تاریخ پڑھ جتھے ایک ماتمی شہید ہوئے پنج منٹ بعد اسے ایک دی جاتے ہزار آ گیا تے ادے ادے کوئی ٹھک ٹھاکڑی ہوئی چھوٹی جی تے ادھے منٹ چ میدان بس یہ پڑھنا ہے وہ کیوں ڈر دے اسا کیوں نہیں ڈر دے ساڈے قلبِ قلبِ وچ گھر حسین دے یزیدیاں نو ڈر حسین دے اچا بولو ہے داری مہربانی جناب مہربانی جناب ساڈے قلب قلب وچ گھر حسین دے تائی تائی یزیدیاں نو ڈر حسین دے نام رکھدا نہیں کوئی یزید دا نام رکھدا نہیں کوئی یزید دا اور حسین حسین ہر جگہ سبحان اللہ بس دو ہی گلا کرنی ہیں ہے کر لیے جو اسا کہیں تو ڈرنا تے دوسری گل ہن پیا کرے نا کسے نال لڑنا ڈرنا لڑنا بس چونکہ دور ایسا آ گیا ہے ہن ایتھے تے بندہ لڑ ہی نہیں سکدا بھائی بندہ اس ملک چ لڑے جتھے کوئی عدالت ہوئے کوئی میرٹ شیرٹ ہوئے خاص کر جڑے اسا مسکین اسا کہ یہ شیعہ ہیں ساڑھا تو نہ کوئی قائد نہ لیڈر نہ وارث نہ رہ دی پش وہ سائیاں دے آسرے تکٹی چھو کئی شاہ پلے ہی نہیں کوئی ساڑھا ہم درد ہی نہیں
اگے کچے پکے جنازے پڑی ویندے ہن اللہ کیتا انہاں تو گئے بالکل اساں اللہ ساڈے نال اے بس خدا نال اے اسے آسرے تے جینے ودے ہیں اللہ ساڈے نال باو شوکر سے آجی باو جی اللہ ساڈے نال اے سردار قاسم خان جی باو جی میں سارے نوں دعوت دے رہی ہاں کہ اللہ ساڈے اللہ ہر دور وچ کوئی نہ کوئی ایسا ساڈا سبب لایا ہے تے جینے وچ اساں ہمیشہ سرخرو ہیں دو کم خدا ایسے بھیجن دو جڑے کریندے اساں ہیں مرد مکرو ہو رہا ویڑے بیٹھو ان تام مردن ڈیرے تو بیٹھو ان تام مردن منجی کپیندے ودو ان تام کنک گڑیندے ودو کم ساڈے موت انہاں دی ہے سانو ثواب ہوندا ہے وہ مردے ہی مردن جدا ہن وہ مردے آپس وچ سان لڑن دی کیڑی لوڑ ہے دو کم مل او کم کیڑے دو عملی نا نسان سن جنم جنم انتظار مہدی نا تغاج دا علم بسم اللہ صدر اتھائیں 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 آئی کھلی ہے اتھائیں اگر میں چھوڑے نہ پیام تو بس ادھا بند پڑھ کے ممبر خالی کروں مگر میرا دل آدھا ہے انہوں پڑھے آ جاوے حقیقت ہر بندے دے سامنے کوئی مننے تے بھامے مڈو حقیقت دا ہر بندے میں دلیل دینا یہ جڑے جلوس روک دے سارا سال ساڑے نال رہنا کھامنا پیمنا بھائی جی بھائی جی بھائی جی جلے محرم دے دیارے آ جاوے کوئی ملے اس جلوس ہوئے تو اس لئے جناب کوڑا منہ کر لیں اکھی متھے تے رکھ لونی ہے تو بھیڑی بوٹھی کر لونی تے حالانکہ جلے مولوی اذان شروع کرے اچھا شاہ جی پہلی گل تے اے بے سائیاں دی برکت نال نہ انہاں دے نصیب وچ اذان وچ اعوذ باللہ نہ بسم پتہ نہیں لگدا جو سپیکر کڑے لے آن ہو اتھائی سٹ آ وجدی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ تے جڑے لے مولوی آ کے اشہد ان محمد الرسول جتھے جتھے کو بیٹھو ہوندا ہے بولو میں مذاق شذاق کدی نہیں کیتا جلے مولوی آ کے اشہد ان محمد الرسول شعر پڑھدا مولوی دسا کل زمانہ کہدا ہے جان نام چمری ہے او نان کہدا ہے او بسم اللہ مخدوم صاحب بسم اللہ بسم اللہ جی پھر پڑھ دیو نعرہ
عباس خدا باگ کمالات دکھن دے عباس خدا باگ کمالات دکھن دے عباس خدا باگ کمالات صرف ڈیڈ منٹ ہور پڑھنا ڈیڈ منٹ دھیاں قربان کر دیواں اس ویلے تو جدا اکبر دیاں ماواں بیراواں دے قاتلاں دے ڈر تو ہک بے دے پچھو لک دیاں ودی بلا ہو وی سہڑ دی جنہاں ماواں دے ہتھوں بال چھٹے انہاں لاہور تائیں گولن لبے نہیں بلا ہو وی اما فضا انہاں بچیاں نوں اکٹھا کر میں پہرا دینی ہے میں چاہندی ہاں لازا سم پمن کل شام مننا ہے سڑی ہوئی چوب چاہیے پہلا چکر ولی ہے بی بی حکل ماری الحافظ والحفیظ بسم اللہ نگری ہل گئی پوراں دے وال کھل گئے دوسرا چکل ولی ہے نجب تو منہ کر گیا دے بابا نجب چھو کربلا چا سنڑی پترا دی جنگ نے ٹھیے ہن دھی دا پھارا وے اگر کوئی بندہ نہیں ہائے کر سکدا بلا سوچ کے دس چند جہڑا ہی ہوئے ہونے ربیع الاول ہے اگلا ربیع الثانی ہے پیچھے سفر محرم ایک گزر گئے اے اسلامی مہینے میں جہڑا چاندنی ہوئے ہر چاند دی یاران دی رات چاندنی ہوئی بولو ہونی بولو میرے نام دور دور تک ہر شہر نظر آن دی ہے فضا دیتھا ہے ایک گھوڑے سوار ہے گھوڑا بھجائیاں دے دائی حکل ماری سوار رکوان علی دیاں اولیاں دیاں سوار نہیں رکیا گوت کیا دیا اللہ دنائی رکوان اے صبح دے رکن لگے ان شام ہو گئی ہے رات لہ پئی ہے بغیر قرآن دے مسلمان گائشہ نہیں بچائی سوار نہیں رکیا دھی علی دی فرمایا ہٹ میں رکے نیا سامنے آخری آدھیے تو نہیں جاندہ میں غازی دی بینا غازی دا نام ہے سوار دا متھا کھوٹ دے من لگے فرمایا تھک نہیں پئی دا مدر سا تو گندی بھین اے دھیاں جیڑیاں اجڑ جامل پیکیاں دے لہجے تو نہیں بھول دیاں واپس آئی اے مضمون نہیں پڑھتا کھلا میں بند پیا پڑھتا ایک منٹ گزر چکا ہے ادھا منٹ باقی ہے بی بی واپس آئی کہے کلو چادر میں نو پیکے ملن آ گئے بادشاہ لی گھوڑے تو نتھن
ਨਬੀਆਂ ਦਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਮਿੱਟੀ ਤੇ ਹੱਥ ਬੈਠੇ ਮਰੇ ਨੇ, ਜਾਂ ਅਚਾਨਕ ਇੱਕ ਵੈਣ ਆਏ ਅਕਬਰ ਦਾ ਡਾਡਾ ਮੇਰੇ ਅਕਬਰ ਨੂੰ ਬਰਛੀ ਖਾ ਗਈ। ਅਲੀ ਆਪਣੀ ਪਿਆਰੀ ਨੂੰਹ ਨੂੰ ਤਸੱਲੀ ਮਿਲ ਦਿੰਦੇ ਹਨ, ਜਾਂ ਵੱਤ ਵੈਣ ਆਏ ਮੇਰਾ ਜੀਂਦਾ ਹੀ ਤੇ ਘੋੜੇ ਭੱਜ ਗਏ, ਰੋਂਦੇ ਪਏ ਹਨ ਵੱਤ ਹੱਕਾ ਲਾਈਏ ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਦੇ ਪੁੱਤ ਲੜਦੇ ਰਹਿਣ ਮੇਰਾ ਬੋਲੀ ਨਹੀਂ ਬੁਲਦਾ। ਜ਼ਮੀਨ ਹਲ ਗਈ ਏ ਮੁਰਸ਼ਿਦ ਦਿੱਠੇ ਤਾਂ ਉਹ ਧੀ ਪਈ ਆਂਦੀ ਆਈ ਜਦੋਂ ਟੁਰਨ ਦਾ ਵਰ ਨਹੀਂ ਆ। ਅੱਗਾ ਵੱਧ ਕੇ ਫਰਮੇ ਦੇ ਜ਼ੈਨਬ ਤੇਰੇ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ, ਤੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਅਰਮਾਨ ਹੱਥ ਬਨ ਕੇ ਆ ਜੇ ਬਾਬਾ ਮੇਰੀ ਤੇ ਨਸਲ ਮੁੱਕ ਗਈ ਏ, ਬਾਬਾ ਮੇਰੇ ਖੇਮੇ ਜਲ ਗਏ, ਬਾਬਾ ਸਾਰਾ ਜ਼ੁਲਮ ਇੱਕ ਪਾਸੇ